دی محبت کنی ہے نا وقت میں نو اجازت نہیں دے رہا تیرے معاشرے دیاں انیاں مثالاں تیرے سامنے رب دی رحمت نال ٹیر لگا دواں مگر وقت اجازت نہیں دیندا پیا اے ایک مثال تیری نظر کراں بیٹی دا پیار باپ نال کنا گویا کر دینا رب نے جنہاں نو بیٹیاں دتیاں نے انہاں نو پتہ ہے نا اللہ پاک نے بیٹیاں دے جگرے تے دل کنج دے بنائے گویا کر دینے اللہ سیال کوڑ دی سرزمین دا واقعہ ہے اللہ اکبر ایک بہت بڑے علامہ بہت بڑے مولانا صاحب نے اللہ دنیا تے زندہ نے اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ اکبر ہے جو تقریر کرن واسطے جاندے نے اللہ ایک دن تقریر دی اندر ایک گالت ایک واقعہ سنان دے نے فرمان دے نے میں اپنے گھر دی اندر موجود ہاں اور جناب پروگرام اس دن کوئی پروگرام نہیں میرے بچے مل کے جناب بچیاں والی کھیل کھیل دے پینے اس کھیل دا نام ہے بچے جو کھیل دینے چور سپاہی وزیر بادشاہ پرچیاں ڈال کے کھیل کھیل دے پینے اللہ کدی کوئی میرا بچہ بادشاہ بن دے کدی کوئی وزیر بن دے کدی کوئی میری بیٹی جناب سپاہی بن جاندی ہے ہنج کر کے سلسلہ جاری ہو ساری ہے نا میں بچیاں دے درمیان آیا بچیاں نو وقت دیا کر ہنج کر کے میں بچیاں نو کیا میرے بچیوں میں نو بھی کھلاؤ نا ہنج میں کھیلنا شروع کر دیتا ہے نا اللہ اکبر کھیل دیاں ایک پرچی میں اٹھائی ہے نا اس پرچی تے چور لکھیا ہے نا انج پرچی میں کھولی ہے تے چور لکھیا ہے نا اللہ دوسرے میرے بیٹیاں نے سمجھ لیا بابا جناب چور بن گیا ہے انو جناب والا جو کوئی گیم دا کھیل دا مغول سی نا وہ پورا کیتا جائے ننی بچی سب تو چھوٹی بچی آندھی کی یہ سنو میرے ویرو گل سنو نا میرا بابا چور نہیں جے ہو سکدا میرا بابا چور نہیں جے ہو سکدا میرے بابا نے کوئی چوری نہیں کی تھی اگر سزاواں دینا چاہندے ہو آؤ نہ میں اپنے باپ دی ننی بیٹیاں آؤ مینوں سزاواں دے لو آؤ بدلے لینا چاہندے ہو تے میرے کولوں بدلے لے لو میں اپنے باپ دے کولوں کوئی بدلہ نہیں لین دینا اوے تیرے معاشرے دے اندر بڑیاں مثالاں نے باپ دے جناب گردے خراب ہو جان بیٹے قریب نہیں آندے بیٹیاں ہاسپٹل دے اندر روندیاں نمانیاں آندیاں نے آ کے آندیاں نے ڈاکٹر جی میرے گردے لے لو میرا باپ بچنا چاہیے نا اللہ اکبر ہنج کر کے باپ دا آخری وقت ہوئے نا ہنج بچیاں دیاں نے آکیاں دیاں نے بابا ساڑی زندگی بھی توانوں لگ جائے نا شاءاللہ توانوں کچھ نہ گوئے اے بیٹیاں دا پیارے اوے بیٹے دولتاں لے لیندے نے حصے لے لیندے نے والدین بڑا پہ اندر آندے سنبھالن واسطے تیار نہیں اولڈ ہاؤس دی اندر پیج دینے بیٹیاں دیاں نا بابا میں اپنے خامن دے کولوں اپنے سسرال والیاں دے کولوں گلاں سن لوانگی بابا کی ہویا میرا ویر نہیں توانو سامدہ تواڈی بیٹی علی زندہ نا آئیے بابا میں تواڈا خیال کرنیاں یار بیٹی دا پیارے یار بیٹی دی محبت باپ نال نہ اپنی بیٹی نو منحوس سمجھیا کر نہ ذلت سمجھیا کر نہ ظلم کریا کر نہ اپنی بیٹی نو جائیداد دے اندروں آ کریا کر اللہ اکبر رب دا قرآن نا اور میں نو تینو پیغام دے رہے نا للہ ملک السماواتی والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما
انہو علیم قدیر۔ میرا مالک بیٹیاں دین تے بھی قادر ہے، میرا مالک بیٹے دین تے بھی قادر ہے۔ یار رب نے تینوں بیٹی دیتی ہے، اپنے آپ نو خوش قسمت سمجھ اور بیٹی نال پیار کر، محبت کر۔ تو دنیا تے بیٹی نال پیار کرے گا، عرشاں تے رب رحمان تیرے نال پیار کرے گا۔ چھوڑ دو اے جہالت، میں نو بیٹا چاہی دے، بیٹا چاہی دے تے بیٹی تے ظلم نہ کر، رب دے سامنے آکے سجدے کر، رب دے سامنے سجدے دے اندر دعا کر، ربی حبلی من الصالحین۔ او یار انج بیٹا مل دے، بیٹیاں تے ظلم کریں ہمیں کدی بیٹا ملے؟ بیٹیاں دے نال پیار کریں گا، رب بیٹی نال پیار کرن دی وجہ تو تینو بیٹا بھی دے دے گا، دنیا بھی دے دے گا۔ رب دے حضور دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم ان الحمدللہ۔